نمی نمی شادی ہوئی 15 دہاڑے گزرے داڑھی شاڑی منا کے اتے پھٹکڑی مال کے تے کریم مال کے نا بیوی نو پوچھے بیٹھا ہم کیسے لگ رہے ہیں او زکا میرے سیر دے سائیاں جے بھوچھن کار چاہتا تو ساسا پہنا لگ دیا بیٹھا مرن تو بعد بابا جی تیرا کفن کھلے تے وچ آلو چھلیا پی ہوئے جوان تشو دے مجبور ہیں جو انہا حالی پر نہیں بنا شادی کریں تا ماما رشتہ نہیں دیندہ جے داڑھی رکھیں تا اتو ساں بڑھڑے ہیں کوئی حالی پر نہیں بندہ یہ تا چولی ہے خیرات پاچھا مرن تو بعد تیرا کفن کھلے وچ نبی دا غلام سیالوی صاحب قبلہ دی جو نظر انور پوے سبحان اللہ آکھیں جو نبی دے غلام دچے فرمایا راتی جاگے اتے شیخ صداوے اور راتی جاگن کتے تینتھی اتے در مالک دا یارو مول نہ چھڑ دے توڑے سے مارو جتے تینتھی اتے شام پئی بھکھے ننگے جا رڑا وچ ستے تینتھی اتے اٹھ بلیا رب منا لے نہیں تے بازی لے گئے کتے تینتھی بے نمازہ کتا واد گیا ہی سبحان اللہ توجہ ہے آج کوئی فیصلے تو صحیح نہیں ہو چاہوں جی وہ وڈے افسر کچہریاں لہیں دیں یہ ان عوام دی عدالت تے میں پیش ہاں آئے ان مثال دے طور تے کدائیں ونیوں تے بندے علی اندر ہو دیں کتے پہلو بھائی پم دیں بھوکیں تو مرو مالک جو باہر نکلے ہے اس جو آکے انہیں مہمان نو سینے نال چلایا ایو کتا جڑا بھوک دا ودا ہا ایک توڑے پیر چونگا انہوں پتہ لگ گیا ہے بھائی یہ جڑا میرے مالک انہوں تھبا بھرے یا نا یہ میرے مالک دا کچھ لگ دے بندے پرہیں دے ہو فیصلے آپ چا دے ہو کتے نو پتہ لگ گیا جو میرے مالک دا کچھ لگ دے بلا تشبیح صرف سمجھان واسطے تینوں آئی تین پتہ نہیں لگا جو صدیق عمر رسول دے رلے سکتے بلا تشبیح تشبیح ممکن ہی نہیں جائز ہی نہیں کیا بات صرف سمجھاون واسطے گل ہوندی ہے مثال محمد صلی اللہ دی وضاحت واسطے ہوندی ہے من کل الوجوہ نہیں ہوندی